جی، السلام علیکم۔ وعلیکم السلام بھائی ارسلان، تہاڈے بڑے شکر گزار آں۔ ایہہ پہلاں رب دے، فیر تہاڈے۔ مہربانی تہاڈی جناب۔ تے اسیں سوچیا وی نئیں سیگا کہ کالو ٹاہلیاں والے دے بچے دی جیہڑی نسل اے اوہ ساڈے تیکر پہنچ جوگی۔ ہور وی بچے کہندے، اسیں دیکھے آ، پتا نئیں جھوٹھ آ کہ سچ آ، پر بندے کہندے آ سچ ای ہونا اے۔ اوہ بندے ساڈی اوقات توں ودھ نا، یعنی کہ کردے سی فرمائشاں۔ اچھا، اچھا۔ تے جنے تہاڈا بڑے اسیں شکر گزار آں، تسیں کوئی گل نئیں کیتی۔ نالے ویڈیو وی تہاڈی، تہانوں پتا اسیں بڑی دیر دے دیکھدے آں۔ تے شوق دا ایہی ہوندا اے کہ بھرا راضی ہو جان، ہور کی کرنا ہوندا۔ صحیح اے۔ بندے سمجھدے آ وی یار پتا نئیں کی شے آ گئی، پر تیرے چ ایہہ گل نئیں ہے۔ اسیں ایہہ کہنے آں، اللہ دی قسم اے کہنے آں۔ ہور بھلا لوکاں نال ہووے، پر ساڈے نال نئیں توں ہیگا۔ تے نہ تیرے منہ دی صفت اے، کیونکہ توں دیکھ ای لینا اے کہ کی اے ایہہ اے۔ تے ہن اللہ کرے خیر سوکھ ہووے ایہہ۔ اللہ خیر کرے گا انشاءاللہ۔ اوہ پہلاں توں آئیں گا کول، فیر کسے ہور بندے نوں فیر دساں۔ کیا بات اے۔ تے دوجی گل ایہہ آ، بس سانوں اک ایہہ گل دا مزہ آؤندا، یعنی کہ جیہڑے بندے ساڈے علاقے چ نا، ایہدیاں کالو دیاں بہت، یعنی کہ لوک نا گلاں سی، بچے وی ایہدے کالو دے بچیاں توں وی گانہہ بچے ہوئے ہوئے سی جیہڑے، اوہ وی آئے آ پنڈ دے وچ، یعنی کہ علاقے چ آئے آ، اوہ بندے اوہ نئیں پھڑے جاندے۔ تے ایہہ تاں فیر جینوئن کالو دا بچہ اے، یعنی کہ کالو دے گرینڈ سن وی آئے آ۔ ایہہ ڈائریکٹ کالو دا بچہ اے، کمانڈو دا پوترا۔ میں جانا جنہاں دے کول کالو سی نا، فیاض بھائی اوہناں دے کول۔ ہاں جی۔ اوہ بس انشاءاللہ اگلے جمعے the time آ میرا اوہناں دے نال نا، اگلے جمعے میں جانا۔ ہاں جی، تسیں جیویں کہ میں ایہدی ماں دی تلہ گنگ والی دی تصویر تے کالو دیاں دکھائیاں تے اوہ ماں وی بہت کمال دی سی اوہ۔ کتی ایہدی جیہڑی گھر رکھ ایداں ای آ۔ تے ہور میرا ایہی آ کہ بس چلو ساڈے تاں شوق جیہڑا سی نا، ہن اسیں اگے ایہی گل کردے آئے سی کہ جے کتی سو پئی نا، اسیں گانہہ ہن کتے چنگے دی سانوں لوڑ کوئی نئیں، ساڈے گھرے ای کتے بن جانے آ۔ تے اگے بھائی ارسلان جی دا جو کوئی ہور ہویا تاں اللہ نے، جیویں اوہنے ہن کی کرایا شوق، اللہ کرے اگے وی کراؤگا۔ انشاءاللہ تعالیٰ، کیوں نئیں جناب۔ ہور بھائی تسیں کیویں؟ ساریاں نے سبسکرائب، بیل آئیکن پریس کرا دے بس۔ اج توں ای ساریاں نوں نا بھائی ارسلان دا جیہڑا چینل اے سبسکرائب کرو تے بیل آئیکن اے جیہڑا اوہ وی پریس کر دیو نال۔ دوجی گل ایہہ آ کہ جیویں جیویں تسیں ملدے رہو گے نا، اوویں تہانوں پتا لگ جاؤگا کہ بندہ ایہہ کداں دا اے۔ بہت ای نائس بندہ اے۔ تے باقی تسیں اگے سمجھدار او آپ۔ ہو گئی آ بھائی صاحب۔ اوکے۔